یاد رکھ دنیا دے اندر بابا مر گیا پھر تیرے واسطے دعا کوئی کرن والا کوئی نہیں رہے گا. کوئی تے ہستی ہے جدی دعا دی قبولیت دی زبان نبوت نے گارنٹی دیتی ہے. اور دنیا دے لوگوں تھوڑا جڑا بڈھا پیو ہے اللہ دی دعا اولاد دے حق چ ضائع کردا ہی نہیں. ماں دے بارے چ بھی نہیں آیا کتے حدیث کہ ماں دی دعا اللہ شرطیہ کو، صرف باپ دے بارے چ ہے الوالد اوسط ابواب الجنہ. نہ باپ نو گالیاں دیا کر، نہ باپ دی اکھ چکھ پا کے گل کریا کر. آقا نے فرمایا اگر تیری ماں دے قدمہ تھلے جنت ہے اس جنت دا درمیانہ مین گیٹ تیرا بڑھا باپ. اگر تو اے مین گیٹ چ داخل ہونا چاہنا نا تو پھر بڑھے پیو دی خدمت کریا کر. تین بندے ایسے نہیں ثلاثۃ لا ينظر یوم القیامہ لا ينظر اللہ یوم القیامہ. تین بندے ایسے نے جنہاں دے ول قیامت نو رب نے ویکھنا ہی نہیں. انہاں چو پہلا کیڑا ہے العاقل والدی ہے، جڑا والدین دا نام فرمان ہے رب نے دے ول ویکھنا نہیں. تین بندے ایسے نے ثلاثۃ لا يدخل الجنت. تین بندے ایسے نے جنہ کدی جنت چ داخل ہی نہیں ہونا. انہاں چوں بھی پہلا نمبر والدین دے نام فرماندا ہے. تین بندے ایسے نے جنہ دی کوئی نیکی رب قبول نہیں کردا. اللہ اللہ کون ہے پہلا نمبر اوتھے بھی العاق والدین دا نام فرمان ہے. والدین دا نام فرمان تہجد پڑھے، حج کرے، عمرے کرے، صدقات و خیرات دے، تہجد گزارے، صوم و صلات دا پابند ہے. اگر تیرا بڈھا پیو تیرے تے راضی نہیں اتوں آواز آوندی ہے منو تیرے کسے نیکی دی لوڑ ہی کوئی نہیں. قرآن نہیں پڑھیا. اللہ نے 5 جگہ تے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. پنجویں مقام تے کیا ان اشکر لی وَلِوَالِدَيْكَ. اور میرے بندے میرا بھی شکر ادا کر تے بڑھے ماں باپ دا بھی شکر ادا کر. میری عبادت کیوں کرنی ہے؟ میرے جیسا داتا کوئی نہیں. تے ماں پیاں دی خدمت کیوں کرنی ہے؟ انہاں جیسا ناتا کوئی نہیں. ملا نا دنیا دے سارے ناتے. آقا فرماندے نے قرب قیامت وَأَطَاعَ الرَّجُلُ امْرَأَتَهُ. پنجویں گل لوگ بیویاں دے تابعدار ہون گے. وَأَقَّى أُمَّهُ تے ماں دی نافرمانی ہوئے گی. وَأَدْنَىٰ صَدِيقَهُ یاراں نو قریب کیتا جائے گا. وَأَقْصَىٰ أَبَاهُ باپ نو دور کیتا جائے گا.